یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ محبت والا بولے صلو علیہ وآلہ گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملار رہنما حضرات اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد امام الانبیاء دو جہانہ دے سردار نبیاں دے تاجدار آپ دی عظیم بلند بارگاہ اقدس دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد واجب القدر احترام ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالق کائنات دا کروڑ ہا کروڑ شکر ہے، اس مالک نے توفیق بخشی اساں سارے مسجد دے اندر حاضر ہوئے۔ جمعۃ المبارک دا دن ہے، اللہ رب العزت سانو اس دن دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت سانو سارے آنو ماہ رمضان دے روزے رکھن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت دی برکت اندر دعائے اللہ پاک میرے دل دماغ نو غلطی خطا تو محفوظ فرمائے، میری زبان تے کلمہ حق جاری کرن دی توفیق عطا فرمائے، سن سنا کے عمل کرن دی سانو ساریاں نو اللہ پاک توفیق عطا فرمائے۔ آج 20 رمضان المبارک ہے جی، اور انہاں دنوں دی مناسبت دے نال آپ دے سامنے اج جڑا موضوع بیان کرنا ہے، مولا کائنات حیدر کرار آپ دی شان و شہادت بیان کرنی ہے۔ حضرات اج 20 رمضان ہے، 19 رمضان نو آپ دے عبد الرحمن ابن ملجم نامی بدبخت نے آپ تے وار کیتا، اور کئی روایتاں چاہتا ہے 18 رمضان نو، لیکن 19 زیادہ معتبر، اور 21 رمضان المبارک نو آپ اس دنیا فانی تو تشریف لے گئے۔ حضرات اسی وقار اساں جتنے بھی حضور دے غلام ایتھے بیٹھے ہاں، سانو اے اعزاز حاصل ہے، اللہ دا بڑا فضل ہے، اور اہل سنت و جماعت نو اے اعزاز حاصل ہے کہ اہل سنت و جماعت حق دا عقیدہ ہے، حق دی جماعت ہے، اے 1 لاکھ کم بیش 24,000 پیغمبران ہوئی من دی ہے، اور نبی دے تمام صحابہ نو بھی من دی ہے، اور اولیاء کرام نو بھی من دی ہے، اور نبی پاک دے گھر والیاں نو بھی من دی ہے، اور حضور دی اہل البیت آل پاک آپ دے والدین سب نو اے جماعت من دی ہے۔ کوئی بھی جماعت تا بلکہ ساڑی ہے، کوئی بھی فرقہ تسی ویکھ لو، کوئی بھی فرقہ تسی ویکھو معاشرے دے اندر، کوئی جناب خلفائے ثلاثہ دا گستاخ ہوئے گا، کوئی جناب والی حضور دی ازواج مطہرات بارے بکواس کردہ نظر آئے گا،
کوئی جناب والی اولیاء کرام تے پونکدا ہویا نظر آئے گا تانوں، کوئی جناب والی نبیاں دی شان وچ گستاخی کردا نظر آئے گا، کئی صحابہ دی شان نو اتنی بڑھا دیندے نے، اتنی بلند کر دیندے نبیاں تو بھی آلہ خدا بنا چھڑ دینے۔ جدھر بھی جاؤ گے نہ کوئی تانوں ایسی گستاخی والی کمزوری نظر آئے گی جندے تو دل کھٹا ہو جاندہ ہے۔ اے الحمدللہ اہل سنت و جماعت نو اے اعزاز حاصل ہے کہ اللہ رب العالمین نے اس جماعت نو حق تے رکھیا ہے، اور اس جماعت دے اندر جیڑا بھی بندہ شامل ہویا ہے وہ حضور دے تمام صحابہ دی عزت اور احترام کرتا ہے۔ الحمدللہ شکر ہے مالک دی ذات دا، کرم فضل ہے۔ حضرات ذی وقار کریم آقا علیہ السلام آپ دے غلام مولا کائنات حیدر کرار، ساڑھے نزدیک عقیدہ ہے، ساڑھا یہ عقیدہ ہے کہ مولا کائنات حیدر کرار حضور دے غلام نے، حضور دے غلام نے، صحابی نے، جنیاں بھی شانہ ملیاں نے مولا علی نو، جنیاں بھی شانہ ملیاں نے، وہ پاویں من کنت مولا فہذا علی مولا، وہ پاویں باب العلم، وہ پاویں علی دے چہرے نو ویکھنا عبادت ہے، وہ جنیاں بھی فضیلتاں مولا علی نو ملیاں نے نا، جنیاں بھی شانہ ملیاں نے، اے نبی دے صدقے ملیاں نے، اے ساڑھا عقیدہ ہے۔ اور کدے بھی صحابی، اے مسئلہ سینچ رکھ لو، کدے بھی صحابی نبی دے مقام نو نہیں پہنچ سکتا، پاویں کیونکہ اے عمل والی تو گل ہی کوئی نہیں۔ کوئی بندہ آکھے نا کہ عمل کر کے بندہ کسی صحابی دے مقام نو پہنچ جائے، یا کسی تابعی دے مقام نو پہنچ جائے، یا کسی نبی دے مقام نو پہنچ جائے، یا کسی رسول دے مقام نو پہنچ جائے، یہ تو گل ہی کوئی نہیں۔ یہ عمل والی اتنے گل مک جاندی ہے۔ صحابی ہوئے کہ جن نے حضور نو حالت ایمان دے اندر آپ دے ودہا دے مکھڑے دی زیارت کی تھی، بس ہن کوئی عمل دی ضرورت، کوئی عمل ایسا نہیں ہے گا ساڑھے کول کہ جیڑا اسی وہ عمل کران گے تے معاذ اللہ اسی صحابہ دے مرتبے میں پہنچ جائیں گے، نہیں، یہ عمل والی تو گل ہی کوئی نہیں ہے۔ اور کوئی ایسا عمل نہیں صحابہ کول کہ او کرن تے او نبیوں تو افضل ہو جان، نہیں۔ یہ ساڑھا الحمدللہ اے عقیدہ ہے اہل سنت و جماعت دا، پاویں ابو بکر صدیق نے، پاویں حضرت عمر فاروق نے، پاویں عثمان غنی نے، اسا جناب پاویں مولا کائنات حیدر کرار، چو یاراں نو الحمدللہ ماننے ہاں، لیکن کدی بھی کسی بھی صحابی نو اسی نبی تے فضیلت نہیں دیتی ہے گی، کدی بھی نہیں دیتی ہے گی۔ صدیق اکبر ہے، صدیق نو لقب صدیق دا ملیا نبی دے صدقے ملیا، عمر فاروق نو عدالت دا لقب ملیا اور فاروق اعظم بنے نبی دے صدقے بنے، عثمان غنی ذوالنورین ہوئے نبی دے صدقے ہوئے، مولا کائنات حیدر کرار شیر خدا ہوئے، اے میرے محبوب دے صدقے نال ہوئے۔ حضرات ذی وقار اے ساڑھا الحمدللہ اے اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے۔ کریم آقا علیہ السلام آپ دے پیارے غلام مولا کائنات حیدر کرار، آپ دی شان ہر پہلو تے بڑی وراؤل ورائے۔ اگر تو تسی مولا کائنات دی سخاوت نو ویکھو نا جی، سخاوت نو ویکھو، یہ ایک الگ پہلو ہے، ایک الگ موضوع ہے۔ اگر مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ آپ دی بہادری نو ویکھو، یہ ایک الگ موضوع ہے۔ کریم آقا علیہ السلام دے غلام مولا کائنات حیدر کرار، اگر آپ دا یتیمہ نو کھانا کھلانا، گھراں دے وچ جا کے لنگر تقسیم کرنا، یہ ایک الگ موضوع ہے۔ حسنین کریمین دے بابا نے ایک الگ موضوع ہے۔ سیدہ کائنات خاتون جنت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے شوہر نے، یہ ایک الگ موضوع ہے۔ باب العلم نے حضور فرما دیتا، باب العلم حیدر کرار شیر خدا نے، یہ ایک الگ موضوع ہے۔ ہر پہلو تے گفتگو کریں گے، مولا کائنات دی شان مکدی، جس پاسوں بھی جس اینگل تو بھی تسی بیان کرو، مولا کائنات حیدر کرار آپ دی شان کدی بھی نہیں موک سکتی ہے۔ کریم آقا علیہ السلام دی زبانی میں کچھ گلاں آپ دی شان دے اندر آپ دے سامنے عرض کرانگا، اور
آخر تے شہادت بھی آپ دے سامنے میں بیان کرنی ہے گی کیونکہ کل کی رمضان المبارک ہے۔ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ ذرا توجہ فرمایا جے، فرمایا کہ کریم آقا علیہ السلام آپ فرمایا کہ اللہ رب العزت، حضور دا فرمان، اللہ رب العزت جس بندے تے بھلائی دا ارادہ کردہ ہے، جس بندے تے بھلائی دا ارادہ فرما لیندہ ہے کہ اس مومن تے اس مسلمان تے اس میں اپنے بندہ خاص تے اندے تے بھلائی کرنی ہے، اندے تے رحمت کرنی ہے، فرمایا کہ اللہ رب العزت ان دے دل وچ علی دی محبت ڈال دیندہ ہے۔ اور ایسی محبت نہیں، اے بھی دین چ رکھ لو کہ ایسی محبت نہیں کہ صرف مولا علی نو منی جاؤ تے باقی خلفائے ثلاثہ دے بارے بکواس بازیاں تبرہ بازی کی دیا جائیں، ایسی محبت کسے کام بھی نہیں ہے گی، ایسی محبت کسے کام نہیں ہے گی۔ محدثین مفسرین فرماندے نے او بیلیو اگر علی نال پیار کر دیو نا تے پھر ای بھی ویکھو علی کنہ نال پیار کر دینے، جے تسی اگر علی نال پیار کر دیو، جے اگر تسی علی نال محبت کر دیو، علی نال چاہت کر دیو، علی نال الفت کر دیو، محبت کر دیو، پھر ویکھنا پائے گا مولا کائنات حیدر کرار کنہ کنہ نال محبت کر دے۔ تاریخ دیاں کتاباں اٹھا کے ویکھ لو، تاریخ دیاں کتاباں پڑھ کے ویکھ لو، صحابہ اکرام دی سیرت پڑھ کے ویکھ لو، جنیاں بھی سیرت دیاں کتاباں نے پڑھ کے ویکھ لو، ہر کتاب دے اندر تانوں یہی بات ملے گی مولا کائنات حضرت ابوبکر صدیق نال بھی پیار کر دینے، عمر فاروق نال بھی پیار کر دینے، عثمان غنی حیدر کرار آپ نال سب نال پیار کر دینے، عثمان غنی نال آپ نال بھی پیار کر دینے، تمام صحابہ نال پیار کر دینے۔ تو پھر یہ گل مننی پائے گی نا سانو جی، تو جے انہوں نے بھی یہ گل مننی پائے گی جڑے آندے نے کہ اسی مطلب ہے کہ علی نال پیار کرنے ہاں، تو پھر یہ بھی ویکھنا پائے گا علی کندے نال پیار کرتا ہے۔ علی خلفائے سیاسہ نال محبت کرتا ہے دلوں جان نالوں ود گئے، تو پھر اے بندہ ہے نا چیز علی نو منن والے آ، تو پھر علی دی بھی من، تے علی خلفائے ثلاثہ نال محبت کردا ہے تے تو بھی خلفائے ثلاثہ نال محبت کر، ابو بکر صدیق نال محبت کر، عمر فاروق نال محبت کر، عثمان غنی نال محبت کر، تاں تیری محبت رنگ لے کے آئے گی، ورنہ تیری محبت دا کوئی فائدہ، ورنہ تیری دی آپ نو جے مننا ہے تو پھر آپ دی بھی مننی پینی ہے۔ اے ذہن دے اندر گل رکھ لو۔ اور مولا کائنات حیدر کرار شیر خدا آپ دی سیرت پڑھیں، آپ دی تاریخ پڑھیں، آپ دی زندگی پڑھیں، آپ نے آپ دی قول دے اندر، آپ دے فعل دے اندر، آپ دی افعال دے اندر سانو اہل سنت و جماعت دا عقیدہ جھلکدا ہوا نظر آندا ہے۔ آپ دی سیرت پڑھیں، آپ دی تعلیم پڑھیں، سانو اہل سنت و جماعت دا عقیدہ جھلکدا ہوا نظر آندا ہے گا۔ اے مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ اور اہل سنت علماء نے اس بات پھر تحقیق کی تھی کہ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ اس سنیاں دے پیر نے، پیر اونا دے ہی نے جڑے پیران نو مان دے نے، پیر اونا دے ہی نے جنہ جڑے پیران نو مان دے نے، جڑے پیران نو مان دے ہی نہیں ہے کہ مولا علی اونا دا پیر بھی نہیں ہے گا، گالی موگی گی۔ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی آپ اپنی کتاب تفسیر مظہری دے اندر اس بات میں لکھتے ہیں کہ عالمی ارواح دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی روح مبارک سی نا جی، تے آپ فرماندے نے کہ او آپ دی روح مبارک تمام انبیاء کرام دی روحاں نو فیض دے رہی سی۔ آپ فرماندے نے کہ امام الانبیاء آپ دی جڑی روح مبارک تمام انبیاء دی ارواح نو فیض دے رہی ہے، اور فرمایا کہ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ آپ دی جیڑی روح مبارک ہے نا وہ تمام ولیاں نو فیض دے رہی سی۔ تے ہون ذرا تسی او جماعت دے اندر نظر دوڑاؤ نا، کیڑی جماعت ہے جن دے اندر ولی موجود نے؟ شیر ربانی آپ اہل سنت و جماعت دے اندر، مجدد الف ثانی آپ اہل سنت و جماعت دے اندر، بابا فرید الدین گنج شکر
آپ اہل سنت و جماعت دے اندر کوٹلا شریف دے پیر اہل سنت و جماعت دے اندر گولڈا شریف دے پیر اہل سنت و جماعت دے اندر داتا صاحب اہل سنت و جماعت دے اندر امام بری سرکار اہل سنت و جماعت دے اندر خواجہ معین الدین چشتی اجمیری آپ اہل سنت و جماعت دے اندر آل حضرت سرکار بریلی شریف دے تاجدار آپ اہل سنت و جماعت دے اندر چشتیاں دے جننے پیر اہل سنت و جماعت دے اندر سہر وردیاں دے جننے پیر اہل سنت و جماعت دے اندر نقش بندیاں دے جننے پیر اہل سنت و جماعت دے اندر غلام مرتضی فنا فی الرسول اہل سنت و جماعت دے اندر غلام مرتضی نور محمد فنا فی الرسول اہل سنت و جماعت دے اندر حضرات ادھر ذرا ویکھو نا جدھر ولی پائے جا رہے نے او اہل سنت و جماعت ہے ایتھوں پتہ چل رہا ہے اگر عالمی ارواح دے اندر مولا کائنات دی روح جنہاں نو فیض دے رہی سی او بھی اہل سنت و جماعت سن اور آج بھی آپ دا جسم مبارک جنہاں نو فیض دے رہا ہے وہ بھی اہل سنت و جماعت دے ولی نے وہ بھی اہل سنت و جماعت دے جڑے مولا علی نو من دے نے انہاں نو پیراں نو بھی مننا تے جڑے پیراں نو من دے نے تے انہاں دا پیر بھی مولا میرا علی شیر خدا علی فرمان مصطفیٰ دا میرا بھرا علی فرمان مصطفیٰ دا میرا بھرا علی مولا کائنات حیدر کرار آپ دی شان مزید سنو نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا میرے کو جبریل آیا آ کے کہن لگا سونیا وہ بندہ کدی بھی بدبخت نہیں ہو سکتا ایک واری آکھیا دوجی واری پھر آکھیا تیجی واری پھر آکھیا محدثین فرماندے نے جبریل نے 5 واری آکھیا کنے واری جی 5 واری آکھیا سونیا او بندہ کدے بھی بدبخت نہیں ہو سکتا میرے محبوب نبیاں دے تاجدار آپ نے ارشاد فرمایا او جبریل او کیڑا بندہ یاد دسنا جبرائیل علیہ السلام ہاتھ جوڑ کے عرض کر دینے سونیا اے او بندہ ہے او بندہ کدے بھی بدبخت نہیں ہو سکتا جن دے دل وچ علی دی محبت ہے جن دے دل وچ علی دی محبت ہے او بندہ کدے بھی بدبخت اوہی بندہ بدبخت ہے منافق بھی ہوئی ہے کہ جس بندے دے دل وچ مولا علی دا بغض ہے غلف ہے یا مولا علی دا بغض ہے فرمایا او بدبخت ہے اور فرمایا کہ او منافق ہے او کی ہے جی منافق ہے کسے دے سامنے علی دا ذکر کرو جی چہرے تے وٹ پہ یہ سمجھو منافق ہے اس سے ٹائم پتہ لگ جاندا جی اگر ٹالا والا کرے ادھر چاں چوں چیں کرے ہیں سمجھو اے منافق ہے منافق اور مومن میں اگر پہچان کرنی ہو لگاؤ مل کے سب نعرہ علی مولا جدو تسی لاؤ گے نا علی مولا جی اگو کہن لگا نہیں مولا تو صرف خدا ہے مولا تو صرف خدا ہی ہو سکتا ہے اور کوئی مولا نہیں ہو سکتا سمجھ جانا ہے اندے دل وچ کوئی نہ کوئی روڑا ہے گا کیونکہ میرے محبوب فرما دیتا من کنت مولا فہذا علی مولا اللہ اکبر اپنی زندگی دے اندر مولا کائنات حیدر کرار نے کدی اے نہیں آکھیا سی کہ میری شان ہی نہیں میرے عمل ہی نے مینوں حضور نے اپنا بھائی کہہ دیتا مینوں حضور نے اپنا جسم کہہ دیتا مینوں جناب حضور نبی صلی اللہ علیہ وسلم نے علم دا دروازہ کہہ دیتا یہ آپ نے کدی بھی اپنی زبان تے گلاں نہیں لیاں دیا سن ایک دن حضرت امام حسن آپ نو کول بٹھا کے نا مولا کائنات حیدر کرار شیر خدا اپنے صاحبزادے نے کول بٹھا کے فرمان لگے پتر اگر تیریاں ریت دے ذریاں دے برابر بھی نیکیاں ہونا کدی فخر نہیں کرنا
یہ تو 4 نمازاں پڑھ کے نا اسی 4 نمازاں پڑھ کے دوجیاں دیاں غلطیاں کڈنے ہوندے صحیح گل کرنا میں ٹھیک ہے نا کوئی 5 نمازاں پڑھ کے نا اسی دوجیاں دیاں غلطیاں ٹک ٹک لا کے ویکھنے نے ایتھے غلطی کیتی ایتھے غلطی کیتی پھر ساڈا طریقہ بھی سمجھان دا نہیں ہوندا چل تو غلطی پھڑی ہے تو کوئی طریقہ بھی تو اپنا نا حضرت امام حسن حسین والا طریقہ تو اپنا نا گل سمجھان دا کیوں جی جویں آپ نے سمجھایا ہو جو بیلی وضو کرن دیا بابا آپ فرمایا عرض کی تھی بابا جان آساں وضو کرنے ہو دس دیا کیندا صحیح ہے کیندا غلط ہے دوواں بھراواں وضو کیتا بابا جی کہن لگے پتر تہاڈا دوواں دا ٹھیک ہے میرا غلط سی کوئی طریقہ تو اپناؤ نا ذرا کوئی انج دا حضرات اسی وقار مولا کائنات حیدر کرار آپ فرمان لگے بیٹا کدے بھی اپنیاں نیکیاں تے مان کدی زندگی تے نہ مان کری فخر نہ کری کہ میریاں ریت دے ذریاں دے برابر نیکیاں نے اچھا اس گل تو یہ گل پڑھی نا اس گل تو اس بات دا بھی علم ہو گیا کہ مولا کائنات نو اس گل دا بھی پتہ ہے کہ میرے پتر دیاں ریت دے ذریاں دے برابر نیکیاں جنہوں گل سمجھ آئی ہے مولا کائنات آپ نو اس بات دا بھی علم ہو گیا حضرات اسی وقار عرض کی تھی ابا جان نہیں ہے جدہ نہیں میں کر سکتا ہے گا فرمایا پتر ہمیشہ دیکھو کتنی بڑی نصیحت کر کے جا رہے ہیں فرمایا بیٹا ہمیشہ نیکیاں تے فخر نہیں کرنا اللہ دے فضل اور کرم تے یقین رکھنا ہے ساڑیاں دے نیکیاں ہی کوئی شے نہیں حالے ساڑیاں نیکیاں دا پتہ ہی کوئی نہیں ادو ڈبل گناہ نے فرمایا جنہ دیاں نیکیاں ہیں نے انہاں نو مولا کائنات کتنی بڑی وصیت فرما رہے نے او بیلیو کدی نیکیاں دے فخر نہ کرے آجے جدو ہی عدل کرے تے تھر تھر کمبل اے اچیاں شانہ والے فضل کرے تا اوے بخش جاول اوے میرے جے مکالے فضل کرے تا اوے بخش جاول میرے جے مکالے اساں دا فضل نال ہی جانا ہے اللہ دی رحمت نال ہی جانا ہے نیکیاں ساڈے کول ہے ہی کوئی نہیں حضرات مولا کائنات حیدر کرار نے کدی اپنی شاناں تے مان کدی بھی شان تے مان نہیں کیتا کسی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ جس ہستی نو ویکھ کے خوش ہو جاندے سن نا سنیا جے ذرا مولا کائنات حیدر کرار دی شان سنو حضور دی زبانی فرمایا جس ہستی نو ویکھ کے حضور دے چہرے تے مسکراہٹ آ جاندی سی اون دا نام حیدر کرار شیر خدا علی المرتضیٰ سی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرات توجہ یہ صاحب توجہ بیٹھو اچھا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ کو پوچھا گیا علی کون ہے یہ گل بھی بڑی چاس والی ہے آپ کو پوچھا گیا کہ علی کون ہے علی دی شان کی ہے کوئی دسو نا آپ نے 2 جملے میں گل سمجھائی تخیر کر دی تھی کیا بات ہے حیدر کرار شیر خدا علی المرتضیٰ دی شان بازبان فاروق اعظم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے آپ نے فرمایا بیلیا سن ذرا علی دی شان سن ذرا جویں نبیاں تو بعد تمام نبیاں تو بعد اور بالخصوص امام الانبیاء تو بعد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین فرمایا جیویں میرے نبی تو بعد کوئی اور دجا نبی قیامت تک نہیں آ سکتا ایویں علی تو بعد دجا علی قیامت تک نہیں آ سکتا گل سمجھ آئی نا جی اے علی دی شان ہے اے مولا علی دی شان ہے اے بیان کون کر دے نے آپ دے یار کر دے پہنے آپ دے یار کر دے پہنے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان پیا کر دینے بیلیو گل سمجھو آپ دے یاران دے اندر دراڑ پان دی کوشش نہ کرو حضرت علی آپ حضرت عمر نال پیار کر دینے حضرت عمر حضرت مولا علی نال پیار کر دینے اور خود حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت لقب ملا نا من کنت مولا فہذا علی جو مولا
حضرت عمر فاروق نے سب تو پہلے آکھیا سونے جی اگر اے علی سارے دا مولا ہے تو سب تو پہلے میرا مولا ہے۔ حضرت عمر فاروق خود سب تو پہلے اس گل دی تصدیق کی تھی۔ اے محبت نہیں تو اور کی ہے جی؟ اللہ اکبر اللہ اکبر۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، آپ تو روایت سنو ذرا مولا علی دی شان۔ کریم آقا علیہ السلام آپ نے ارشاد فرمایا اے عائشہ ذرا عرب دے سردار نو تا بلاؤ نا۔ کیوں جی؟ عرب دے سردار نو بلاؤ۔ حضرت اما عائشہ صدیقہ عفیفہ رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ بن کے عرض کر دیا سونیا لجپال آقا عرب دے سردار تے تسی ہو، عرب دے سردار تے تسی، آپ نے بھی گل ٹھیک کی تھی۔ سنو اگو پھر امام الانبیاء نے اپنے سونے سونے لب کھولے تے میٹھے میٹھے بول بولے، فرمایا عائشہ میں اولاد آدم دا سردار ہاں، علی عرب دا سردار ہے۔ علی کیندا سردار ہے جی؟ عرب دا سردار ہے۔ یہ حضور کریم آقا علیہ السلام آپ نے شان بیان فرمائی۔ مولا کائنات حیدر کرار شیر خدا علی جل۔ اللہ اکبر اللہ اکبر۔ کریم آقا علیہ السلام آپ دی ایک اور حدیث پاک بڑی خوبصورت بڑی پیاری حدیث پاک۔ امام الانبیاء آپ نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے، امام الانبیاء آپ نے فرمایا حوض کوثر تے نا جی، حوض کوثر تے کچھ لوگ ایسے ہون گے جنہ دے چہرے بڑے چمک رہے ہوں گے، بڑے چمک رہے ہوں گے، دھمک رہے ہون گے لوگ، لیکن انہاں وچوں کچھ دوسرے وچوں امتیاز ہونا ہے، کچھ نہ کچھ فرق ہونا ہے کہ جناب وہ کچھ لوگاں دے بہت زیادہ لوگ ایسے ہون گے جنہ دے چہرے چمک دھمک رہے ہون گے، چودویں دی چاند دی طرح چمک دھمک رہے ہون گے۔ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ وہ لوگ کیڑے ہون گے؟ وہ لوگ کیڑے ہون گے؟ اللہ اکبر اللہ اکبر۔ امام الانبیاء سنو ذرا علی دی شان۔ امام الانبیاء آپ نے ارشاد فرمایا میرے صحابہ سن لو حوض کوثر دے اونا لوگاں دے چہرے چمک دھمک رہے ہون گے جنہ دے دل وچ علی دی محبت ہوئے گی، جنہ دے دل وچ علی دا پیار ہوئے گا۔ علی کے چاہنے والوں کے مقالے نہیں ہوتے، علی کے چاہنے والوں کے مقالے نہیں ہوتے۔ جڑا علی دے نال محبت کرنے والا بولے علی کے چاہنے والوں کے مقالے نہیں ہوتے۔ جڑے اندروں بھی کالے باہروں بھی کالے، اللہ اکبر، میں انہاں نال مخاطب نہیں ہاں۔ اور جنہ دا علی دا نام سن کے چہرے تے روشنی ہو جاندی ہے، چہرہ جگمگا اٹھدا ہے، او بولن علی کے چاہنے والوں سے، علی کے چاہنے والوں کے مقالے نہیں ہوتے۔ جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے۔ جہاں نور ولایت ہو، جس دل وچ علی دا پیار ہے، جس دل وچ علی دی محبت ہے، جس دل وچ علی دی چاہت ہے، فرمایا او کوئی عام بندے دا دل نہیں ہے، او ولی دا دل ہے۔ فرمایا جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے۔ نہ اتے کفر دا تالا ہوئے گا، نہ اتے اندھیرے دا تالا ہوئے گا، نہ جناب والی بغض دا تالا ہوئے گا، نہ حسد دا تالا ہوئے گا، دل وچ صرف علی دی محبت ہوئے گی۔ فرمایا جہاں نور ولایت ہو وہاں تالے
اگلا شعر بھی بڑا سونا لکھا ہے گا، عقیدے دی ٹھوس ترجمانی کر رہا ہے، حدیث دی ترجمانی کر رہا ہے گا۔ اللہ اکبر۔ فرمایا محبت کر کے یاروں سے علی نے ہے یہ بتلایا، محبت کر کے یاروں سے علی نے ہے یہ بتلایا۔ ذرا توجہ فرمایا جی، محبت کر کے یاروں سے علی نے ہے یہ بتلایا، صحابہ کا جو دشمن ہے علی والے نہیں ہوتے، صحابہ کا جو دشمن ہے علی والے نہیں ہوتے۔ علی والے اوہی نے جڑے تمام صحابہ دے نال پیار کر دینے، حضرت ابوبکر صدیق دے نال پیار کر دینے، حضرت عمر فاروق دے نال محبت کر دینے، حضرت عثمان غنی دے نال پیار کر دینے، کم و بیش 1,24,000 صحابہ دے نال محبت کر دینے، اوہی علی والے نے صحابہ کے جو دشمن ہو علی والے نہیں ہوتے۔ جے صحابہ دا دل وچ بغض ہے تے پھر جنہیں مردی نعرے لائی جا، پاویں جنہیں مردی علی دے ویرد کیتی جا، تے وہ کدی بھی علی والا جے اگر مولا علی نے یاراں نال محبت کیتی ہے تے سانوں بھی کرنی پے گی، کیوں جی؟ تے اگر مولا علی دی محبت دل وچ تے باقی خلفاء ثلاثہ دی محبت نہیں تے پھر فائدہ بھی نہیں۔ اس محبت دا مولا علی خود فرما رہے ہیں، مولا علی نے یاراں نال محبت کر کے دسیا کہ بیلیو تساں وی میرے یاراں نال محبت کرنی ہے تاں تسی علی والے ہوو گے، تاں تسی علی والے بنو گے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ، سنو ذرا امام الانبیاء نے آپ نے کی اشارہ فرمایا جدھر علی گیا حق ادھر گیا، جدھر علی ادھر حق، جدھر قرآن گیا علی، جدھر علی گیا ادھر قرآن گیا۔ حضور فرمایا کہ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ آپ دے بارے فرمایا کہ علی نال میں پیار کرنا وا، تسی بھی میرے علی نال محبت کریا کرو، محبت کریا کرو۔ حضرات اسی وقار جیڑی اسی حدیث بیان کرنے ہیں نا، اے حدیث بیان کرنے ہیں کہ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ آپ دے چہرے نو ویکھنا عبادت، اسی بھی کرنے ہیں، خارجی بھی کر دینے، ناسبی بھی کر دینے، یا سارے بیلی کر دینے۔ علی کے چہرے کو دیکھنا عبادت، علی کے چہرے کو دیکھنا عبادت، علی کا نام لینا عبادت۔ اور کدی اس حدیث دے راوی نو پڑھنا، اس حدیث دا راوی کون ہے، بیان کرنے والا کون ہے، سمجھ آ جائے گی تو انہوں۔ اس حدیث دے راوی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے، اور ویکھن والی اور سوال کرنے والے پوچھن والی آپ دی شہزادی حضور دی زوجہ محترمہ حضرت اما عائشہ صدیقہ مومنہ دی ماں حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ہی پوچھا سی نا ابا جان تسی علی دے چہرے ٹک ٹک لا کیوں ویکھن رہے؟ تو آپ ابا جان آپ فرمایا بیٹی میں حضور کو سنیا علی دے چہرے ویکھنا عبادت ہے۔ ہاں تو ابو بکر صدیق نے اپنے یار علی دی شان بیان کی تھی یا نہیں کی تھی؟ اب بولو یار کی تھی یا نہیں کی تھی؟ مولا علی بھی کی تھی حضرات، تو پھر دراڑ پان کی ضرورت تک بنتا ہے؟ نہیں جی نہیں۔ اسی الحمدللہ میں تاں تو بار بار یاد کروا رہے ہیں، ساڈا عقیدہ حق تے آ، سچا ستھرا صاف ستھرا عقیدہ ہے الحمدللہ۔ امام الانبیاء دو جہانہ دے سردار تاجدار کائنات امام الانبیاء آپ دے پیارے غلام مولا کائنات حیدر کرار آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا اے دنیا والے سنو ذرا سنو، علی اس زمین دیاں پستیاں دا علم بھی جاندہ ہے، آسمان دیاں بلندیاں دا علم بھی جاندہ ہے، اتنا علم۔ فرمایا میں ظاہر نو بھی جاننا وا باطن نو بھی جاننا وا۔ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ فرمایا کہ کدی زندگی دے اندر
کدی زندگی دے اندر اگر کوئی مسئلہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ چ آیا نا تے آپ نو پتہ ہونے دے باوجود آپ فرماندے سن یار میرے کول کوئی کمی بیشی نہ ہو جاوے تسی اینو نا مولا علی کو لے جاؤ، اس مسئلے نو علی کو لے جاؤ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی فرمانا کہ علی تو دس یار تو مسئلہ دس، باب العلم حضور نے بھی فرما دیتا۔ اور اے ساریاں شانہ کتھوں نصیب ہوئیاں؟ محدثین فرماندے نے کہ جیڑی بچپن دے اندر گڑتی حضور نے دیتی نا اپنی زبان مولا علی دے منہ دے اندر رکھی، اور محدثین فرماندے نے کہ بچپن دے اندر امام الانبیاء مولا کائنات دے نال اس طرح رہندے سن، اس طرح کہ جتھے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم جس بستر تے آرام کردے سن علی بھی اس سے بستر تے آرام کردا سی۔ اتنی محبت، اے سارا فیض حضور دی زبان اقدس دے نال آیا۔ اے جتنا علم مولا علی نو ملیا ہے حضور دے لواب دہن دا کریم آقا علیہ السلام دے لواب دا صدقہ ہے۔ حضرات توجہ فرماؤ، علی دی شان جنہیں بھی بیان کیتی جائے تھوڑی ہے، لیکن توجہ فرماؤ کل 21 رمضان المبارک ہے، کائنات دے مولا علی آپ دی شہادت دا دن ہے۔ حضرات اسی وقار ایک ایسی عظیم داستان ہے، ایک عظیم داستان ہے ایسی کہ جس وقت مولا کائنات حیدر کرار آپ دنیا تو گئے نا چھوٹے چھوٹے بچے روندے سن، بلک بلک کے روندے سن۔ کی کہندے سن؟ کہندے سن کہ اماں جان او بابا نہیں آوندا جڑا صبح صبح سانو تازی روٹی دے کے جاندا، او بابا نہیں آوندا ہےگا جڑا سانو پانی دے کے جاندا سی۔ کئیاں گھراں دے اندر اے جناب گلاں ہونیاں شروع ہو گیاں تے پھر بچیاں نو بعد وچ پتہ لگا کہ او بابا دنیا تو ٹر گیا۔ امام الانبیاء آپ نے شاہ فرمایا اے علی ذرا توجہ فرمایا، مولا علی آپ نے فرمایا اے علی تینوں خارجیاں دی جماعت دے وچوں ایک بندہ تینوں شہید کرے گا۔ یہ حضور نے پہلے جناب خبر دے دی تھی۔ حضور فرمایا کہ اے علی تینوں خارجیاں دی جماعت دے وچوں ایک بندہ تینوں شہید کرے گا، اور فرمایا حضور یہ بھی فرمایا کہ تیری داڑھی خون نال رنگین ہو جائے گی اور تیرا چہرہ خون نال رنگین ہو جائے گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اور امام الانبیاء آپ نے ارشاد فرمایا کہ اس کائنات دے اندر اللہ اکبر فرمایا دو بدبخت لوگ نے۔ حضور فرمایا مولا علی نو عرض کی تھی یا رسول اللہ کیڑے دو بدبخت لوگ نے؟ امام الانبیاء آپ نے ارشاد فرمایا علی پہلا بدبخت ہوئے کہ جن نے حضرت صالح علیہ السلام دی اونٹھنی دیاں کونچاں کٹیاں سن، استغفراللہ۔ فرمایا روح زمین تے بڑا وڈا بدبخت ہوئے، اور دوسرا بدبخت اس دنیا جہان دے اندر او بندہ ہوئے گا جیڑا تینوں زہر اولود خنجر دے نال شہید کرے گا۔ حضرات اسی وقار تسی دسو امام الانبیاء آپ فرما گئے کتنا بڑا ذلیل ہے وہ بندہ، کتنا بڑا بدبخت ہے وہ، اور جیڑا انہاں دے نال کھلون والے انہاں دے نال رہنا انہاں نوں منن والے وہ بھی اوڈا ہی بدبخت ہے۔ اللہ اکبر۔ جدوں رمضان المبارک دا پاک ببرکت مہینہ آیا نا، جس رمضان دے اندر آپ دی شہادت ہونی سی، جس وقت جدوں مہینہ آیا تو محدثین فرماندے نے مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ آپ نو پتہ چل گیا سی، آپ نو علم ہو گیا سی، اور آپ فرماندے نے محدثین فرماندے نے کہ آپ ہر روز کدی حضرت امام حسن دے کار افطاری کر دے، کدی امام حسین کو جا کے افطاری کر دے، اس طرح ٹور دے پھر دے رہندے ہوندے سن، کدی کسی کو ملاقات نو جا رہے نے، کدی کسی کو ملاقات واسطے جا رہے نے۔ حضرات جدوں اے رمضان دا مہینہ آ گیا چلنا شروع ہو گیا تو آپ نے قرآن دی تلاوت کثرت کر دی تھی۔ محدثین فرماندے نے کہ آپ نے تلاوت کثرت دے نال کرنا شروع کر دی تھی۔ ساڑھے تے بابا جی فرماندے سن کہ جناب مولا کائنات حیدر کرار آپ دی تلاوت تو قربان جائیے، آپ ایک رکعت جو پیر رکھن دوسرے رکعت دے وچ پیر رکھن تو پہلے پورا قرآن پڑھ جاندے سن۔ کئی بیلیاں نے ساڑی گل سمجھ نہیں آندی ہے، حضرات جڑی سمجھ آوے وہ کرامت نہیں نہ ہوندی، وہ کرامت وہی ہوندی ہے کہ جڑی سمجھ وچ نہ آوے۔ حضرات اسی وقار محدثین فرمایا کہ آپ نے کثرت قرآن پاک دی تلاوت کثرت دے نال کرنا شروع کر دیتی ہے۔ جس وقت آیا نا 17-18 رمضان المبارک، 17-18 رمضان المبارک دی جس وقت رات آئی،
تے مولا کائنات حیدر کرار شیر خدا حضرت امام حسن آپ فرماندے نے کہ گھروں باہر آ گئے، کمرے چوں باہر نکلے، صحن دے اندر آ گئے اور آسمان دے تاریاں نو ویکھنا شروع کر دیتا۔ آسمان دے تاریاں نو ویکھدے نے، پھر اندر آ جاندے نے، پھر تھوڑی دیر تو بعد باہر نکلدے نے، پھر جناب والی اندر آ جاندے نے۔ حضرت امام حسن آپ پوچھدے نے ابا جان کوئی مسئلہ پریشانی ہے؟ مولا کائنات آپ فرمایا بیٹا پریشانی کوئی نہیں ہے، لگدا جان دا ٹائم آ گیا، جان دا ویلا۔ اللہ اکبر مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ جناب والی جس وقت 18 رمضان دی رات آئی ہے، آپ جناب والی کدی صحن دی اندر باہر نکل دینے، کدی کمرے دی اندر جان دینے اور جناب والی اللہ دی برکت دی اندر دعا کر دینے، قرآن دی تلاوت کر دینے۔ حضرات زی وقار مولا کائنات آپ فرمان دینے کہ اس رات میں چند منٹ آرام کیتا ہے، میں نو خواب دے وچ نبیاں دے تاجدار دی زیارت ہو گئی ہے۔ اللہ اکبر اپنے بیٹے نو ایک خواب سنایا، حضرت امام حسن آپ نو خواب سنایا، بیٹا راتی میں خواب ویکھیا ہے، خواب دے اندر نبیاں دے تاجدار دی زیارت ہوئی ہے، مینوں انج لگدا ہے جویں نبیاں دا تاجدار میرا انتظار پیا کردا ہے۔ اللہ اکبر حضرات زی وقار رات گزری، سحری دا ٹائم ہویا، روزہ رکھیا، سحری کی تھی، کوفے دی جامع مسجد وچوں آزان دی آواز آئی، اللہ اکبر حضرات زی وقار آزان دیاں صداواں گونجیاں نے، آزان دیاں صداواں بلند ہویاں نے۔ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ فرمان لگے بیٹا چلیے مسجد دی اندر۔ اللہ اکبر مولا کائنات گھر دے دروازے تو باہر نکلے نے، محدثین لکھ دے نے، آپ دی تاریخ دے اندر سیرت لکھ دے ہیں، بیان فرماؤں نے، آپ جس وقت گھر دے وچوں باہر نکلے نے، اللہ اکبر بے زبان بطخاں نے چیخنا شروع کر دیتا ہے، کدی جناب والی اگاں ہو کے بول دیا نے، کدی پیچھا ہو کے بول دیا نے۔ حضرت امام حسن آپ عرض کر دینے ابا جان اگے بھی ہر روز اسی نماز پڑھن واسطے جانے ہاں، کدی بھی بدخاں نے شور نہیں مچایا ہے، کدی بھی بدخاں نے اندا شور نہیں کیتا ہے۔ ابا جان وجہ کی ہے کائنات دے مولا علی حیدر کرار آپ فرماندے نے بیٹا اے جڑیاں بدخاں نے اے کہہ رہیاں نے اے علی نہ جا، اگر چلا گیا پھر جدائیاں ہو جانیاں نے۔ اللہ اکبر اے مولا کائنات دیاں دردیاں بدخانے جیڑیاں جان دیاں نے، جیڑیاں پہچان دیاں نے، علی جا رہے نے واپس نہیں آنا ہے۔ حضرات بدخان دا کمال جیڑے علی دے درد غلام نے، گھر والے نے، انہاں دی شان کی ہوئے گی۔ اللہ اکبر کریم آقا علیہ السلام آپ دے پیارے غلام مولا کائنات آپ ٹر دینے بدخاں شور کر دیاں نے۔ حضرات اسی وقار اے انہاں نو پتہ ہوندہ ہے جنہ دے قریبی جدا ہو جاندے نے، جنہ دے جناب والی عزیز جدا ہو جاندے نے۔ اللہ اکبر اس دکھ درد دا انہاں نو ہی پتہ ہوندہ ہے کہ میاں محمد بخش آپ فرمایا دکھیے دی گل دکھیا جانے تے سخیے لو کی خبراں یار جنا دے اے موت نے مارے اے تک تک رون دے قبراں یار جنا دے
اوے موت نے مارے اوے تھک تک رون دے قبراں مولا کائنات حیدر کرار آپ چلے کوفے دی جامعہ مسجد دے اندر داخل ہوئے نے حضرات ذرا توجہ فرمایا جے فجر دا ٹائم ہے صحابہ کرام صف بندی کیتی ہوئی ہے مولا کائنات دروازے تو اندر انٹر ہوئے نے عبد الرحمن ابن ملجم نامی بدبخت شیطان کافرہ اس بدبخت نے جناب زہر آلود خنجر بغل دے اندر چھپا کے دروازے دے پیچھے چھپے آئے اے او عبد الرحمن ابن ملجم نامی شخص ہے جیڑا ایک فحاشہ دے عشق دے اندر مبتلا ہویا ایک زانیہ عورت دے عشق دے اندر مبتلا ہویا کہن لگا میں تیرے نال نکاح کرنا چاہنا وا او فحاشہ عورت کہن لگی اے ابن ملجمہ اگر تو میرے نال نکاح کرنا چاہتا ہے پھر میریاں دو شرطاں نے 3000 دینار دے اور دوسرا کہن لگی کہ مولا کائنات شیر خدا علی المرتضی آپ نو شہید کر میں تیرے نال نکاح واسطے تیار ہو جاواں گی ابن ملجم جناب والی تیار ہو گیا کیونکہ عشق جیڑا ہوندا ہے اے انا عشق ہوندا ہے اللہ اکبر مولا کائنات حیدر کرار آپ جس وقت دروازے دے اندروں انٹر ہوئے نے اللہ اکبر وہ عبد الرحمن ابن ملجم ہاتھ وچ جناب والی زہر الود خنجر اے ایسا زہر ہے وہ کہندا ہے بدبخت کہندا ہے اگر جناب والی پورے عرب دے اندر ایک زہر دا اس زہر دا ایک قطرہ پانی دے اندر ملا دیتا جائے پورے عرب دے لوگ اس زہر نو برداشت نہیں کر سکن گے مر جان گے لیکن اس زہر نو برداشت نہیں کر سکن گے اتنا خطرناک جناب والی اس خنجر دے نال زہر لگایا ہے اللہ اکبر مولا کائنات حیدر کرار آپ جس وقت دروازے دے اندر انٹر ہوئے نماز پڑھن واسطے اللہ اکبر دی صدا بلند کیتی ہے آپ نے جنابی والی قیام دی حالت دے اندر ہاتھ بنیا ایک روایتیں مل دیئے دوسری روایتیں مل دیئے آپ سجدے دی حالت دے اندر گئے نے ایک سجدہ کیتا ہے دوسرا سجدہ نہیں کیتا ہے ایک روایت اے مل دیئے آپ قیام دی حالت دے اندر نے آپ جناب والی جس وقت قیام دی حالت دے اندر ہاتھ بن کے کھلوتے نے پڑھے آئے الحمدللہ رب العالمین ادھروں جناب والی تمام تعریفاں اللہ واسطے نے جدوں اینی گل کیتی ہے دوسری روایت کے اندر مل رہا ہے مولا فرمایا سبحان ربی الاعلی سجدے دی حالت اندر سانا یہ ہے دوسری روایتیں مل دی ہے اللہ اکبر اس بدبخت نے بغل دے وچوں خنجر نکالیا محدثین لکھ دینے آپ دی جناب والی اس گردن تو رکھ کے اس بدبخت نے خنجر گھونپیا ہے اے دنیا والے اس منظر نو آسمان دے فرشتیاں بھی وکھیا ہے اس منظر نو صحابہ کرام نے بھی وکھیا ہے کہ جسوں خنجر لگے آئے خون دا فوارہ نکلے آئے اللہ اکبر ذرا سنے آجے ذرا توجہ کرے آجے اگر کسی نو موت آوے یا کسی نو جناب والی کوئی جناب زخم آ جاوے کوئی کہندہ ہے ہائے کوئی اپنی ماں نو آواز دیندہ ہے کوئی اپنے باپ نو آواز دیندہ ہے کوئی کہندہ ہائے وائے دیاں آوازاں لگاندہ ہے اور سنے آجے کائنات دے مولا علی آپ فرمائے استو برب القعبہ اللہ دی قسم ہے آج میں کامیاب ہو گیا ماں شہادت دا رتبہ پا لیا شہادت دا رتبہ پا لیا آج میں کی ہو گیا ماں کوئی ہائے وائے نہیں کی دیئے گی جدو خون دا فوارہ نکلیا زمین تے تشریف لائے داڑھی بھی رنگین چہرہ بھی سرخ ہو گیا خون دے نال تے حضور دا فرمان یاد آ گیا امام الانبیاء دا فرمان یاد آ گیا مولا علی آپ فرمانے نے اور نبیان دے تاجدار دا آج فرمان سچا ہو گیا ہے علی نے شہادت دا رتبہ پا لیا گا
ادھر جناب والی امام حسن آپ دوڑے، امام حسین آپ دوڑے، او ابن ملجم نامی شخص نو صحابہ کرام نے گرفتار کیتا۔ حضرت امام حسن امام حسین دوڑے باپ دے کول آئے نے، جس وقت ویکھیا باپ دا پورا جسم خون دے اندر رنگین ہے، اللہ اکبر، حالت نازک ہے، اللہ اکبر اللہ اکبر۔ اتا انہاں نوں ہی پتہ ہوندا ہے جنہ دے باپ بیماری دی حالت دے اندر دنیا تو گئے نے۔ میاں صاحب فرمانے لیں باپ مرے اور سر ننگا ہووے تے ویر مرل کنڈ خالی، ماما بعد محمد بخشا کون کرے رکھوالی۔ ماں پہلے چلیاں گئیاں، باپ بھی جا رہے نے، اللہ اکبر اللہ اکبر۔ ادھر صحابہ کرام نے ابن ملجم نامی شخص نو گرفتار کر کے مارنا شروع کر دیتا ہے۔ اور سنیا جے شیر خدا دا جگرہ کیے، مولا فرمان لگے اے صحابہ ذرا رک جاؤ، میرے قاتل نو مارنا نہیں ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات ذی وقار مولا کائنات آپ نو جناب والی 17 یا 18 رمضان المبارک نو زخم لگیا۔ حضرات ذی وقار بعض روایات دے اندر ملدا ہے 19 رمضان المبارک نو زخم لگیا ہے، زہر آلود خنجر لگیا ہے۔ 21 رمضان المبارک دا دن آ گیا ہے۔ مولا کائنات آپ فرمان لگے جنی بھی میری اولاد قریب آ جاؤ، قریب آ جاؤ۔ حضرت امام حسن آپ بھی آ گئے، امام حسین آپ بھی آ گئے، سارے گھر والیاں نو نصیحتاں کیتیاں لے۔ حضرت امام حسن نو قریب بلایا، فرمایا بیٹا میرے جان تو بعد خلافت تو سنبھالنی ہے۔ امام حسن حضرت امام علی مقام امام حسین نو قریب بلا کے فرمایا بیٹا کربلا دی اندر پہنچنا ہے، کربلا دی اندر اپنے نانے دے دین تے قربان ہونا ہے، صبر اختیار کرنا ہے، صبر اختیار کرنا ہے، حوصلہ اختیار کرنا ہے، نانے دے دین نال غداری نہیں کرنی، پیرا دے کے جان تے قربان کر دینی ہے لیکن پیچھا نہیں ہٹنا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہ وصیتاں مولا کائنات حیدر کرار آپ بیان فرما رہے نے۔ حضرات ٹائم تھوڑا توجہ فرمایا جائے۔ حضرات ذی وقار حضرت امام حسن آپ جناب والی ایک دودھ دا پیالہ لے کے آئے، شہد ڈال کے لے کے آئے، اتنا گہرا زخم ہے آپ دودھ پیندے نے زخماں دے وچوں باہر آ جاندا۔ اللہ اکبر اللہ اکبر۔ او جناب والی بدبخت کہندا ہے اے علی دا جگرہ ہے، اے علی دی ہمت ہے، جتنا خطرناک میں زہر خنجر دے نال لگایا ہے اگر کوئی اور ہوندا ہون تک مر جاندا ہے، علی دا جگرہ ہے۔ آج 3 دن ہو گئے نے اس زہر نو برداشت پیا کردا ہے۔ پیالہ لے کے آئے، مولا فرمایا، مولا کائنات آپ فرمایا اے میرے بیٹا حسن اس دودھ نو اس شہد نو میرے قاتل نو پلا، او بھی 3 دن دا بھکا تے پیاسا ہے۔ اللہ اکبر۔ رحم دلی ویکھو، نرم دلی ویکھو۔ حضرات ذی وقار بھائیاں دے نال لڑن والے او بھی ذرا سوچو، براواں دے نال لڑن والے او بھی ذرا سوچو، باپ دے نال جناب والی عداوت رکھن والے او بھی بیلی ذرا سوچو، جناب والی پڑوسیاں دے نال جناب والی عداوت رکھن والے، حسد رکھن والے، بغض رکھن والے او بھی بیلی ذرا دھیان کرا، معاشرے دے اندر معاشرے نو خراب کرن والے او بھی لوگ ذرا توجہ فرمان۔ مولا کائنات نے اپنے جناب والی قاتل نو دودھ پلایا لیکن انہیں نہیں پیتا، دودھ واپس آ گیا۔ امام حسن لے کے واپس آئے، عرض کی تھی ابا جان انہیں دودھ نہیں پیتا ہے۔ مولا کائنات آپ فرمایا او بلیا اگر تو اج علی دے در دا کھا لیندا، اج اگر تو علی دے گھر دا پی لیندا، قیامت والے دن شاید اللہ اس
اس لنگر دے صدقے تینوں معاف کر کے جنت دے اندر داخل کر دینا۔ لیکن مقدرہ جدو نہ ہوئے ادوں نہیں ہونا ہونا، جدو مقدر ختم۔ حضرات اسی وقار ہویا کی آپ نے وسیطہ فرمائیاں، گھر والیاں نو بچیاں سب نو کول بلا لیا، ٹائم ادھروں بھی تھوڑا، مولا کائنات آپ دا بھی ٹائم جان دا ویلا آ گیا۔ اللہ اکبر اللہ۔ اے او منظر، اے جناب کفے دے لوگ بلک بلک رو رہے ہیں، آسمان دے فرشتے بھی رو رہے ہیں۔ اے او چوتھے خلیفہ نے، چوتھے خلیفہ مولا کائنات حیدر کرار آپ دنیا تو جا رہے ہیں۔ حضرات اسی وقار نصیحتاں کر کے محدثین فرماندے نے کہ آپ دی زبان تے اللہ دا ذکر سی، آپ دی زبان تے اللہ دا ذکر سی، اور آخری جملے آپ نے کی بولے؟ توجہ فرمائے جی، آخری جملے اللہ دا ذکر کر دیاں کلمہ شریف پڑھ دیاں تے آپ دی آخری زبان تے جملے کی سی، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ میاں صاحب فرمانے لے ٹر گئی یار محبتاں والے تے وطنوں چک مہاراں اجڑی بستی نظری آوے جدو کانڈ کیتی یارا۔ مولا کائنات حیدر کرار آپ دنیا تو جا رہے نے، پڑھ رہے نے اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ ہر ایک بندے نے ایک نہ ایک دن لوٹ کے اپنے خالق حقیقی دی طرف جانا۔ حضرات اسی وقار ٹائم پورا ہو گیا، بات مکمل ہو گئی۔ حضرات عرض اینی کوئے، توجہ فرماؤ، عرض اینی کوئے کہ تمام صحابہ نال محبت کرو، بس تمام صحابہ نال۔ اے اہل سنت و جماعت دا عقیدہ ہے، کوئی بندہ وال برابری کسی صحابی دی شان چے گستاخی کردہ نظر آوے، ٹھیک ہے نا، سمجھو اہل سنت دا نہیں ہے بندہ، کیونکہ ساڈا عقیدہ ہے کہ نبی دے تمام صحابہ نال پیار کرو، محبت کرو، چاہت کرو، ہر نبی دی شان اپنی اپنی وراء الورا ہے۔ اور دوسرا اعلان ہے